سجنو تے مترو، افضل ونجل دا سلام ہووے۔ اج اسی تہاڈے سامنے اشرف ماجد ہوراں دی کتاب کہانی ونڈ وچوں اج دے ویلے دے مطابق انہاں جیہڑی نظم لکھی ہوئی اے، اوہ لے کے حاضر ہو گئے ہاں۔ ایہہ کتاب انہاں جون 2001 وچ، 2001 وچ لکھی اے، یعنی کہ اج اس گل نوں کوئی 23 توں 24 سال ہو گئے نیں، اور ایہہ نظم تسی ویکھنا اج دے مطابق بالکل پوری اے۔ نظم دا عنوان اے جی سچی گل۔ سچی گل دس مینوں رب دے پیاریا، سچی گل دس مینوں رب دے پیاریا، تینوں کتے واپڈا دے بلاں تے نہیں ماریا؟ قسم خدا دی اک ٹیوب اک پکھے دا، بل آیا 885 اللہ رکھے دا۔ اکھاں اگے چھا گیا ہنیر بھائی داریا، تینوں کتے واپڈا دے بلاں تے نہیں ماریا؟ آخری تاریخ والے دن بل سٹ کے، منٹاں وچ لے گیا سکون میرا لٹ کے۔ سود اتے پھڑ کے روپئیے بل تاریا، تینوں کتے واپڈا دے بلاں تے نہیں ماریا؟ خوف نال دل تے دماغ دوویں بھوں گئے نیں، لتاں وچوں جان گئی، ہتھ پیر سوں گئے نیں۔ ٹھنڈیاں تریلیاں وجود میرا ٹھاریا، تینوں کتے واپڈا دے بلاں تے نہیں ماریا؟ بل دیاں قسطاں کران میں وی گیا سی، کمرے چوں باہر ہو جا، حاجی صاحب نے کہیا سی۔ وارو واری ساریاں ملازماں نے جھاڑیا، تینوں کتے واپڈا دے بلاں تے نہیں ماریا؟ کالا باغ ڈیم نے تعمیر ہن ہونا نہیں، کیتے ہوئے وعدیاں تے کسے وی کھلونا نہیں۔ جت گئیاں سازشاں، نصیب ساڈا ہاریا، تینوں کتے واپڈا دے بلاں تے نہیں ماریا؟ آس دا ہمیشہ لئی توں بوہا کاہنوں ڈھویا ای؟ واری جاواں، دس تے سہی کی تینوں ہویا ای؟ کندھاں نال لگ کے کیوں رونا اے وچاریا؟ تینوں کتے واپڈا دے بلاں تے نہیں ماریا؟ تیریاں مقدراں دے وچ کیوں ہنیرا اے؟ ایڈا وڈا کیتا توں قصور کیہڑا اے؟ دھرتی دی آس تے امید دیا تاریا، دھرتی دی آس تے امید دیا تاریا، تینوں کتے واپڈا دے بلاں تے نہیں ماریا؟ سجنو تے مترو، تسی ایہہ ویکھ سکدے ہو کہ اج توں 23-24 سال پہلے لکھی ہوئی نظم اج دے وقت وچ کیویں پئی پوری ہوندی اے۔ جیندے تے وسدے رہو، رب راکھا۔